قرآن پتہ کی آمد ہے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ اللہ پاک نے اولاد یعقوب علیہ السلام کو اے جڑی مڑ کے بعد آواز آندی ایک کٹ ہوئے تے ویسے سادہ آواز او کھول دیو اللہ پاک تو ان جزائے خیر دے اولاد یعقوب علیہ السلام کو اللہ پاک نے وعدہ لیا اخذ لیا کئی باتاں دا وعدہ پہلے نمبر تے فرمایا لا تعبدون الا اللہ پہلا حق رب دا ہے اپنے رب نہ رشتہ مضبوط کرو اپنے رب دی عبادت کرنی منت منوتی نظر و نیاز رکوع سجدہ قیام آسمان والے رب واسطے پہلا حق رب دا تے دوجے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں باپ نہ حسن سلوک کرنا ہے اپنے ماں باپ دے نال حسن سلوک نال پیش آنا ہے ماپیاں دی خدمت دے حوالے نال پہلا حق رب دا دوجا حق ماں باپ دا تے گل ذرا قرآن دی تیجی سن لو قرآن دندہ وَذِل قُرْبَى اپنے عزیز و اقارب رشتہ دارانہ محبت کرو رشتہ دارانہ محبت کرنا ہے حسن سلوک ادب و احترام قرآن پاک اندر 9 مقام نالو زیادہ مرتبہ رشتہ دارانہ محبت دا اللہ ذوالجلال نے حضرات آرڈر فرمایا ہے یہ تھے تیسرا حق رشتہ داران دا وَذِل قُرْبَى عزیز و اقارب رشتے ناتے جوڑیا کرو ذرا دھیان کرنا توجہ فرمانا میں تو انہوں مسلم دی روایت سنان لگا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرما دینے نبی پاک پشین گوئی فرما رہے فرمایا نبی پاک نے ان قریب مصر فتح ہو جائے گا تے جدوں مصر فتح ہو جائے آقا فرما دینے پروانیوں مصر والے انال حسن سلوک کرنا مصر والے انال محبت کرنا مصر والے میرے رشتہ دار میں حضرات اے نبی پاک پشین گوئی فرما رہے حضور تے اپنی مرضی نال بولتے ہی نہیں اللہ پاک دے آرڈر تو بغیر آپ بات کر دے نہیں کیوں قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى اللہ پاک قسم چوک چوک کے فرما رہے ہیں کہ میرا محبوب ہدایت جنت رستے تے کامیابی دے رستے تے آمینہ دے لال اپنی مرضی نہ نہیں جے بول دے جب تک اللہ پاک دا آرڈر تے وحی نہ آ جائے اوندے رتبے نہ کوئی تولے اوندے رتبے نہ کوئی تولے اوندی کیڑا ریس کرے جندے لباں اتے رب بول حضور دا پشین گوئی کرنا اچھا سستی انہاں دی دور پتر تو ہی کریں گا تیرے کل چنگے بڑے بڑے ٹیکے نے پر پر کے لونا ہے تے تاں جاگ دینے ساڑھے شریف بندے دے آکے کتھوں ہے جاگ دینے میں عرض کرنا چاہنا رسول اللہ پشین گوئی فرمان آپ دی پشین گوئی سچ ثابت ہو جائے حضرات نبوت دیاں سچیاں دلیلہ نے نبوت
سچیاں دلیلاں نے آپ دی زبان چو جڑے الفاظ نکل جان او من و ان پورے ہوندے نے صلی اللہ